جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب اج ماشاء اللہ چار بکرے دی لاٹ لے آندی ہے، 2024 دی قربانی دے ماشاء اللہ لگن والے بکرے جناب، بالکل جائز اور مقول رائٹ دے ماشاء اللہ بکرے نے۔ پہلے نمبر تے آ گیا ماشاء اللہ پیور شیرا نسل دا ماشاء اللہ بکرا ہی نے، 33-34 inches ماشاء اللہ دی ہائٹ نے، اور طوطا فیس چنگی جالر، اور ماشاء اللہ ڈبل فریم ڈبل ہڈی اچ نے، اور کھسی پٹور ہے بھرا، اور ویل چیک کرو ماشاء اللہ، کوئی ایسا پوائنٹ نہیں جڑا بھرا اس پٹور دا گھٹ ہوئے۔ اور تانوں بھی بھرا پتہ ہے کہ یہ جا گلگلا پٹورا اگر تسی منڈی دا وزٹ کر سو یا کسی فارمر بھرا کول پوچھ لئی سو تو تانوں یہ دے نال دا پٹورا کم از کم 65,000-60,000 روپے تو گھٹ کوئی نہیں ملنا۔ تے لیکن جڑا بھرا پوری لاٹ لئی سی نا، لاٹ دے بالکل جائز اور مقول رائٹ تے مل جاسی تے پکا کھیرا نے دو دند ہو جاونا۔ تے لو بھرا ٹور پھر کے نال دے نال وکھا رہے ہیں کہ صحت مند اور ماشاء اللہ ایکٹیو نے، اور چارہ کمن دا ماشاء اللہ شدادہ۔ تے جناب اگر کوئی چارے بکرے لئی سی نا، اللہ دے فضل و کرم نال تہاڈی سوچ دے مطابق بالکل جائز اور مقول رائٹ بھی لگ جاسی، کیونکہ لاٹ دا مقصد یہ ہوندا ہے کہ تانوں کم رائٹ دے وچ ملے کہ اگے جا کے تسی بھی بھرا سیل پرچیز کرو تے تانوں بھی چار پیسے بچن، ٹھیک ہے نا میرا بھرا۔ چلو بھرا چارہ بھی کھا رہے نے، صحت مند جانور ہو سن جتنے ہی ہو سن۔ چلو بھرا لال مکھی چینا آ گئے نے، 33-34 inches ماشاء اللہ دی بھی ہائٹ ہے، اور چنگا وزنی اور بگ بکرا ہی نے ماشاء اللہ، اور ڈبل فریم ڈبل ہڈی دے وچ ماشاء اللہ پٹھورا ہی نے، اور کنا دے لاپر وغیرہ زبردست، اور اے بھرا تازہ کھسی ہویا ہویا ہے، ٹھیک ہے نا، تازہ کھسی ہویا ہوئے نے، لیکن بھرا ماشاء اللہ چیز کمال دی ہے، 33-34 inches ہائٹ ہے، 35-40 kg زندہ وزن ہے، اور ڈیمانڈ ہوں ویکو جی علیحدہ لئی سوتے دی ڈیمانڈ ہوں کر لوں میں 55-60 بھی کر سکنا، لیکن مناسب رائٹ ہو سی ان شاء اللہ، لیکن جب بھرا پوری لاٹ لئی سی نا وہ فائدے چ رس نے، ٹھیک ہے نا، یہ واضح گل کر دیے، پکا کھیرا نے چھیر پائی کلو تو بھرا چیک کر سکتے ہیں۔ چلو بھرا یہ بھی ٹور پھر کے بھی کھا رہے ہیں، اور چارہ بھی کھوا کے بھی کھا رہے ہیں، اس طرح کوئی بھی تمہیں ویڈیو بنا کے نہیں دے گا جس طرح اسی ویڈیو بنا کے دینا۔ ہاں نقص ایپ دی بھی اپنی گارنٹی اور شورٹی ہو سی، ہاں کوئی میرے کو آونا چاہے نا تو میری جڑی بھرا لوکیشن نے لڈن شہر ضلع وہاڑی، لڈن مین اڈے تے یو بی ایل بینک اور پی ایس او پمپ دے سامنے، اتنے میرا سونا بھائی آ کے بھی لے سکتے ہیں، تو کارگو کی سہولت جڑی ہے وہ بھرا آل پاکستان ماشاء اللہ موجود ہے پی، اپنے جنہیں ذمہ واری تے جنہیں جانور پوچھنے ہیں کوئی پریشانی والی گل نہیں میرے بھرا۔ چلو بھرا بلیک بیتل امرتسری ماشاء اللہ پٹھورا ڈبے چائے نے ماشاء اللہ، ڈبل ہڈی اچ نے، وائٹ آخ دے نے، پکا کھیرا ہی نے، اور جناب عمر دی 11 مہینے عمر ہی نے، اور مہینے بعد اس دو دند ہو جاونا۔ چلو بھرا بھی ٹور پھر کے کہہ رہے ہیں کہ صحت مند اور ماشاء اللہ ایکٹیو نے۔ تو اینڈ تے آ گیا پیور کھٹا مکھی چینا مدرسہ نسل دا ماشاء اللہ بکرا ہی نے، اور پیور کھسی پٹھورا ہی نے، اور ڈبل فریم دے وچ نے، خوبصورت ماشاء اللہ پٹھورا ہی نے۔ ویکو جی اسی بھی اس چیز دا خیال رکھنا ہے کہ سنت ابراہیمی تے خوبصورت تو خوبصورت جانور ہوئے، اور نقص ایپ دی گل کی تے نقص ایپ دی اپنی بھرا گارنٹی اور شورٹی ہو سی۔ تے جناب اگر چارے پٹھورے کسی بھرا نو بھی چاہی دینا، ان شاء اللہ سکرین تے نمبر چلتا پیا اس تے رابطہ کر لیا ہے، ان شاء اللہ تو رابطے دی قدر ہو سی، اور منڈی نال بھی کم رائٹ اور فارمر نال بھی کم رائٹ ہو سی۔ آپ منڈی کا وزٹ کرو، اس تو بعد میرے کو لے جاؤ۔